اک واری نا شکار تے گئے، جد شکار تے گئے نا، ہرن دا شکار پئے کردے نیں، تے رب دی عطا، جیہنوں رب عطا کرے، ہرن نوں جداں شکار کرن لگے نا، تے ہرن بول کے آہندی اے، اے ابراہیم بن ادہم، تینوں اس واسطے تاں پیدا نہیں کیتا گیا کہ توں سارا دن شکار کھیڈیں، سارا دن سمیں۔ تینوں پیدا کیتا گیا اے اللہ دی عبادت واسطے۔ تینوں پیدا کیتا گیا اے رب دی عبادت واسطے۔ توں رب دی عبادت کر، توں کیہڑے کماں نوں پیا ہویا ایں؟ ہن نا دل تے سٹ لگی تے ہرن وی بولدی پئی اے۔ عجیب جیہا دل تے جھٹکا لگا۔ اپنے بادشاہ آیا نا، تے بادشاہ نوں آ کے دل تے اک عجیب جیہی کیفیت اے۔ ہولی ہولی نمازاں پڑھن لگ پیا، ہولی ہولی چنگے کم کرن لگ پیا۔ جداں چنگے کم کرن لگ پیا نا، اک دن کلا بیٹھا ہویا اے، اک بندہ آیا۔ تے بندہ آ کے نا آہدا اے، او بادشاہ آہدا اے، تینوں میرے سپاہیاں روکیا نہیں، توں ایتھے کی کرن آیا محل دے وچ؟ آہدا، جی میرا اٹھ کھڑی گیا اے، اٹھ لبھن آیا۔ کی کھڑی گیا اے؟ اٹھ کھڑی گیا اے، اٹھ لبھن آیا۔ بادشاہ آکھیا، بندہ توں کیویں دا اے؟ کدی محلاں وچ وی اٹھ آئے نیں؟ تے آکھیا، بادشاہ، اونج کرنیاں سوچنا فقیری دا، تے نال بادشاہی رکھنی اے، کوئی جوڑ کوئی نہیں۔ گل دی سمجھ آئی؟ او جیویں اٹھ محل دے وچ نہیں آندا، انج یار بادشاہیاں وی محل، جداں جیہڑی دوئی بادشاہی اے نا، اللہ تعالیٰ نوں راضی کرن والی، او تختاں تے بہہ کے ایڈی سوکھی نہیں لگدی، ایڈی سوکھی نہیں لگدی۔ او دل تے سٹ لگی، اس آکھیا، او پئی اے بادشاہی۔ پھردے پھردے، پھردے پھردے، پھردے پھردے شام گدڑی پائی ہوئی بادشاہ، گدڑی پا کے لباس لاہ کے، جداں لباس لاہ کے نا، بندہ اک واری اللہ نوں راضی کرن نال آ تاں جاوے، اک واری بندہ مصطفیٰ نوں خوش کرن نال آ تاں جاوے، مڑ مقام کی ملدا اے؟ مڑ اک ہور گدڑی پئے سیندے نیں، جداں سیندے پئے نا، اوتھے دا بادشاہ نوں پتہ لگا، ایڈا وڈا بادشاہ تے اے حال کر لیا تے اس حال دے وچ آیا بیٹھا اے۔ اوہناں اپنے ٹھاٹھ باٹھ دے نال آیا تے ابراہیم بن ادہم نوں آہدا اے، او ابراہیم بن ادہم، اے کی کردا پیا ایں؟ او بادشاہی چنگی نہیں، اے بادشاہی کر کے کی لبھا ای؟ مسکرا کے آکھیا، جیہڑا اس بادشاہی وچ لبھا اے، او کسے وچ لبھا ای نہیں۔ سنیا اے؟ آکھیا، او کیویں؟ میرا لکھیا اے، سبحان، انج کر کے نا سوئی لئی، دریا دے کنارے تے آئے، انج کر کے وگائی نا، ہوندا سوئی وگائی تے مڑ آواز دتی، اے مچھلیو، میری سوئی لے کے آؤ۔ لکھدے نیں کتاباں وچ ہزاراں مچھلیاں، ہر مچھلی دے منہ دے وچ سونے دی سوئی اے۔ تے جداں سونے دی سوئی اے نا، تے او دریا توں باہر پئی منہ کڈھدی اے، ابراہیم بن ادہم، میرے کول سوئی لے لا، میرے کول سوئی لے لا، میرے کول سوئی لے لا۔ آکھیا، جیہڑی اے بادشاہی اے نا، اے او بادشاہی چنگی اے یا اے بادشاہی چنگی اے؟ نعرہ تکبیر۔ بادشاہی چنگی آہی یا اے بادشاہی چنگی اے؟ ایتھے انج دی بادشاہی رب نوں راضی کر کے لبھی اے۔ ہن چرند پرند وی میری گلاں مندے نیں۔ ہن میری گل سنیا اے، کرنا رب نوں راضی ہووے تے مڑ میں تہانوں پیغام دینا۔ میرے ایندے تے گلاں تے بالکل نہ بھلیا، بھاویں نہ آکھیا تقریر چنگی ہوئی اے، لیکن عمل اک بندہ وی کر لوے نا، تے یقین کرو مینوں فائدہ ہوسی تے محفل کراون والیاں نوں پتہ لگسی کہ کتنا فائدہ ہویا اے۔ میرے ول ویکھیا اے، جیہڑا بندہ محفلاں وچ آ کے وی او دوئی بادشاہی لبھے یا اپنی پوری زندگی دے وچ او اپنے سٹیٹس نوں ویکھے، رب نوں راضی کرن دی کوشش نہ کرے، او کدی کامیاب نہیں ہو سکدا۔